حق یعنی جو آپ تے نازل کیتا گیا ہے وہی حق ہے. تو نازل کی ہویا ہے ایک قرآن ہے تے ایک حدیث ہے, تیسری کتاب کائنات چ کوئی نہیں. اور اللہ نے اس وجہ تو قسم چک کے ایک گل کہی ہے قرآن دے اندر, سن لو قسم اٹھا کے اللہ کہہ رہے ہیں کی فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. فرمایا والنجم اذا ہوا, فرمایا مینوں ٹوٹے ہوئے تارے دی قسم. اللہ نو حق حاصل ہے وہ زمین چو مخلوق چو جدی چاہے قسم چکے, سانو حق حاصل نہیں کہ ایویں آکھیے دودھ پتر دی قسمیں فلانے دی قسمیں. نہیں, قسم کھانی ہے تے اللہ دی ذات دی تے او دی صفات دی, تے اللہ نو حق حاصل ہے. اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ یہ تین زیتون طور سینا دیا قسمہ کیوں کھانا ہے؟ فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. کہتے اللہ فرماندے نے والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها. کہتے اللہ فرماندے نے لا اقسم بهذا البلد. کہتے اللہ فرماندے نے والضحى والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرۃ خیر لک من الاولی. کہتے اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لأجرا غیر ممنون وإنک لعلی خلق عظیم. کہتے اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. اللہ نو حق حاصل ہے وہ جدی چاہے قسم چکے, سانو حق حاصل نہیں کہ رب دی صفات تے او دی ذات تو علاوہ کسی دی قسم اٹھائی. ہن ذرا توجہ کرنا اللہ اتھے کی فرما رہے ہیں. اللہ فرماندے نے والنجم اذا ہوا, منو ٹوٹے ہوئے تارے دی قسم. آسمان تے تارا ٹوٹدا ویکھیا جے؟ بولو, وہ لمبی ساری لکیر پیندی ہے. اللہ آندے نے والنجم اذا ہوا, منو ٹوٹے ہوئے تارے دی قسم. اللہ قسم کیوں چکنا ہے؟ ما ضل صاحبکم وما غوا, تسی گمراہ نہیں ہوو گے. صاحبکم جڑا تھوڑا صاحب ہے, تھوڑا پیر ہے, تھوڑا رہبر ہے, تھوڑا ہادی ہے, تھوڑا مرشد ہے, تھوڑا رہنما ہے, تھوڑا مطاع ہے, او دے پیچھے لگیا, او دی گل منیا, او دی اطاعت کیتیا, او دی اتباع فرما برداری کیتیا. اللہ دے نے میں رب قسم چوک کے آنا تسی گمراہ نہیں ہوو گے. کیوں نہیں گمراہ ہونا؟ وما ينطق عن الهوى, او اپنی مرضی نہ بول دئی نہیں, جدوں بول دے او میری مرضی نہ بول دے. اس واسطے تسی میرے محبوب دی گل منو گے, تسی او دے پیچھے لگو گے, او دے آنکھیں لگو گے, تسی گمراہ نہیں ہوو گے. کیونکہ او میری اپنی مرضی نہ بول دئی نہیں, میری مرضی نہ بول دے. ان ہوا الا وحی یوحی.
सवा लाख पैगंबर विचों रब वखरी शान अताई हर लफज शरीयत बनया जदों सोने ने जबान हलाई समझ आ रही है ना सवा लाख पैगंबर विचों रब वखरी शान अताई हर लफज शरीयत बनया जदों सोने ने जबान हलाई मेरा पीर जदों साडा पीर जदों भी बोले तौहीद दे मोती रोले सोना गल उदों सी करदा जदों हुंदा सी हुक्म इलाही यानी अल्लाह की मर्जी तो बगैर वो महबूब बोल दे नहीं फिर उन्हां दी ज़बान चो जेड़ी बात निकली है ओही दीन है ओही शरीयत है ओही साडे वास्ते हुज्जत है ओही कानून है आपकी ज़बान चो निकलन वाली बात ओही हरफे आखर है कायनात के अंदर कोई इंसान आला तो आला होए दस्तार वाला होए बहुत बड़ा पीर होए बहुत बड़ा खतीब होए बहुत बड़ा मुफ्ती होए मैं होवा कोई कायनात का बड़े तो बड़ा आदमी होए ओदी ज़बान चो निकलन वाली बात दीन नहीं शरीयत नहीं असी उस बात नू दीन तां मनांगे जो दी तस्दीक आमिना दा लाल मुहम्मद करेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम एदी मिसाल ले लो सही मुस्लिम किताबुल ईमान तवज्जो है ना मेरे वाला नबी अलैहिस्सलाम दे सहाबी हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह ताला अन्हो हदीस जे हदीस सही मुस्लिम किताबुल ईमान पहली हदीस आमिना दे लाल जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दे सहाबा तशरीफ फरमाने हजरत उमर आंदे ने असी भी बैठे हाँ ते एक बंदा ना बाहरों आया उन्हें सफेद रंग दे कपड़े पाए ने ते वाल ओदे सिर दे माशाअल्लाह बड़े बड़े लंबे ने ज्यादा लंबे नहीं दरम्याने जे काले शाह वाल ने ते सोहना लिबास चिट्टा ते सफर दे असरात ओदे ते कोई नहीं वो सहाबा नू फलांगदा होया ना आके ते पैगंबर अलैहिस्सलाम को आके दो जानो हो के बह गया उन्हें अपना गोडा पैगंबर ते सज्जे गोडे नाल ला लिया सहाबा ने असी मंजर वेखने आ ते इन्ना को सोना ते इन्ना को साफ लिबास पाया इहदे ते सफर दे असरात कोई नहीं जिवें नालों ही उठ के आ गया ते बहिंदिया सार उन्हें सवालों की बुछार शुरू कर दी आंदा जी इस्लाम की चीज़ है आपने इस्लाम की तशरीह की थी आंदा सदकता फिर पूछता ईमान की चीज़ है आपने ईमान की तशरीह की थी फिर आंदा सदकता सहाबा ने असी परेशान होए भी वेखण नूं पेंडू ते देहाती बंदा लगदा है ते जदों सवाल करदा है इस तरह जिवें नूं आउंदा ही कुछ नहीं ते जदों वो जवाब लैन तो बाद उहदी तस्दीक करदा है फिर सानू पता लगा ये सवाल करने वाला खुद भी जानदा है क्योंकि तस्दीक वही बंदा करदा है ना जिहड़ा खुद भी जानदा होए तीसरा सवाल उन्हें किया कि एहसान की चीज़ है आपने एहसान की तशरीह की थी आंदा सदकता चौथा सवाल उन्हें किया कि अल्लाह के रसूल क़यामत कदों आएगी ते आका फरमांदे ने सवाल करने वाले नूं भी नहीं पता क़यामत कदों होनी है ते जिहदे को सवाल हो रहा है पता इनू भी कोई नहीं क़यामत कदों होनी है पंजवां सवाल करदा जी क़यामत दीयां निशानियां की ने आपने निशानियां दसियां आंदा सदकता उठ के चला गया है बाहर जिस तरह साड़ी मस्जिद का दरवाज़ा है ना इवें दरवाज़ा क्रॉस करके बाहर होया है तो सहाबा नूं आका फरमांदे ने साहिल नूं दोबारा बुला के लियाओ सहाबा मगर गए जदों मगर दौड़े ना तो बाहर होए तो अगों बंदा नजर ही नहीं आया सज्जे खब्बे वेख भी बंदा किधर गया कोई चीज़ चुक के अल्लाह रसूल वो जेड़े बंदे पीछे तुहां कले हो तो बंदा ही गायब हो गया आका फरमांदे ने जानदे हो कौन सी अल्लाह रसूल नहीं फरमाया ज़ाका जिब्रील हुण जरा गौर करे जे ज़ाका जिब्रील अताकुम लियुअल्लिमकुम दीनकुम फरमाया मेरे सहाबियो ये जिब्रील सी अताकुम थोड़े कोल आया क्यों आया लियुअल्लिमकुम दीनकुम थानू थोड़ा दीन सिखान वास्ते आया तो जरा गौर करो जिब्रील आउंदा किदी मर्जी नाल है
بولو وہی لے کے کدی مرضی نہ ہوندا ہے؟ اپنی مرضی نہ نہیں نہ ہوندا۔ جبریل اللہ کولوں وہی لے کے اللہ دی مرضی نال آیا ہے تے تھوانوں تھوڑا دین سکھان آیا ہے۔ جبریل آیا بھی بستی والے ہو، گل بڑی توجہ نہ سننا والی، جبریل آیا بھی اللہ دی مرضی نال، آیا بھی بشریت دا لبادہ اوڑ کے وے، بشر دا لباس پہن کے بشریت دا، آیا بھی صحابہ دے کول وچ، نبی دے کول مسجد نبوی دے اندر، آیا بھی عربی بول دے، انہوں پنجابی نہیں ہوندی۔ تو ہن جبریل نو تے پتا سی اسلام اے وے، ایمان اے وے، احسان اے وے، قیامت دیاں نشانیاں اے نے، جبریل نو تے پتا سی، تائیں تے صدقتا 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 کہہ رہے ہیں، انہوں علم سی۔ تے جبریل نے آ کے آسمان تو وحی لے کے آیا ہے تے نبی دے کول کھلو کے انہیں او وحی ڈائریکٹی صحابہ نو کیوں نہیں دا چھڑی؟ بولو وہ وہی ڈائریکٹی بیان کر چھڑنی چاہیے جی سی۔ جبریل دا یہ عقیدہ ہے کہ پاویں میں آسمان تو وہی لے کے آیا، اگر وہ وہی دے الفاظ میں ڈائریکٹ بیان کرانگا وہ دین تے شریعت نہیں کہلوائے گی جب تک وہ وہی زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جائے گی۔ جبریل دی بات، جبریل دی وحی لے کے آنا، وہ وحی دے الفاظ، جبریل دی بات اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے۔ کسے مولوی، امام، پیر، مفتی دی بات دین کیویں بن سکتی ہے جی دی تصدیق محمد دی زبان نہ کرے؟ گل دی سمجھ آ رہی جی؟ کوئی نہ بولو تو ہن ذرا غور کیجئے، مجھ دا دودھ چونے ہاں، او دے اندر پنڈ دے نلکیاں دا پانی پائیے خالص رہے گا؟ بولو موٹر دا، نہر دا، نیسلے دا، زمزم دا پایا تو خالص ہی رہنا چاہیے۔ ڈیو، مرنڈا، او دودھ اوہی خالص ہے پنڈ والے، او جٹکی مثال، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھڑا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ اس واسطے اللہ نے کیا ہے؟ قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي۔ اے میرے محبوب کہہ دیو میرے امتیاں نو، تسی میری اتباع کرو، جتھے نبی نے کھلاریا ہے کھلو جاؤ، جتھے نبی نے بٹھایا بہ جاؤ، جتھوں نبی نے روکیا رک جاؤ، جتھے پیغمبر نے چلایا چل جاؤ، جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نال پکڑ لو۔ اگر تسی دنیا چ کامیابی چاہندے ہو نبی دی گل مان لو، آخرت دے اندر کامیابی چاہندے ہو میرے محبوب دی گل منو، اگر جنت دی چابی چاہندے ہو نبی دی اتباع کرو، اگر نبی دے ہاتھ چوں حوض کوثر دا جام چاہندے ہو پھر میرے نبی دی گل مان لو، جنت دے بویاں تے فرشتیاں دا سلام چاہندے ہو میرے نبی دے آنکھیں لگ جاؤ۔ جدو نبی دی گل من کے میرے دروازے تے آ جاؤ گے، میرے پیغمبر دی اتباع کر کے میرے دروازے تے آ جاؤ گے، میرے محبوب دی فرما برداری کر کے میرے کو لاؤ گے، تے میں رب کی دیاں گا یحببکم اللہ، میں رب تھانوں اپنا محبوب بنا لواں گا۔ یعنی اللہ دا قرب ملدا ہے تے نبی دے آنکھیں لگیاں ملدا ہے۔ ٹھیک ہے؟ دوجی گل وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تھوڑی زندگی دے گناہ بھی معاف کر دیاں گا۔ غفر، غین فا را غفر، اس ٹوئے نو گڑے نو کیا جاندہ ہے جدے اندر اسی گندگی سٹ کے نا تے اتے مٹی پا دئیے، اس ٹوئے نو عربی غفر آندے رہے۔ ایتھے کی کیا ہے؟ میرے نبی دی گل من کے آؤ گے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میں تھوڑی زندگی دے گناہاں دی خلاصت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا۔ واللہ غفور الرحیم، نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا
اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. انگلش نہیں سمجھ آئے گی نا. نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. میرا کوئی کمال نہیں, گاڈ کا کرم, اس کی نظروں میں میں سلیکٹ ہو گیا. اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں, اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. مجھ پہ اللہ کی رحمت ہو گئی. لبادہ اوڑھ کے وے بشر دا لباس پہن کے بشریت دا آیا بھی صحابہ دے کول وچ, نبی دے کول مسجد نبوی دے اندر آیا بھی عربی بول دے, انہوں پنجابی نہیں ہوندی. تے ہن جبریل نو تے پتا سی اسلام اے وے, ایمان اے وے, احسان اے وے, قیامت دیاں نشانیاں اے نے. جبریل نو تے پتا سی تائیں تے صدقتا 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 کہہ رہے ہیں, انہوں علم سی. تے جبریل نے آ کے آسمان تو وحی لے کے آیا ہے, تے نبی دے کول کھلو کے انہیں او وحی ڈائریکٹی صحابہ نو کیوں نہیں دا چھڑی؟ بولو, وہ وہی ڈائریکٹی بیان کر چھڑنی چاہیے جی سی. جبریل دا یہ عقیدہ ہے کہ پاویں میں آسمان تو وہی لے کے آیا, اگر وہ وہی دے الفاظ میں ڈائریکٹ بیان کراں گا وہ دین تے شریعت نہیں کہلوائے گی جب تک وہ وہی زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جائے گی. جبریل دی بات, جبریل دی وحی لے کے آنا, وہ وحی دے الفاظ, جبریل دی بات اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دا لال نہ کرے. کسے مولوی, امام, پیر, مفتی دی بات دین کیویں بن سکتی ہے جی دی تصدیق محمد دی زبان نہ کرے. گل دی سمجھ آ رہی جی؟ کوئی نہ بولو. ہن ذرا غور کیجئے, مجھ دا دودھ چونے ہاں, وہ دے اندر پنڈ دے نلکیاں دا پانی پائیے خالص رہے گا؟ بولو. موٹر دا, نہر دا, نیسلے دا, زمزم دا, زمزم دا پایا تو خالص ہی رہنا چاہیے. ڈیو, مرنڈا, او دودھ اوہی خالص ہے. پنڈ والے او جٹکی مثال, دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھڑا چو ڈائریکٹ نکلے ہے, تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. اس واسطے اللہ نے کیا ہے, قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي. اے میرے محبوب کہہ دیو میرے إِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. کیونکہ اللہ فرماتے ہیں یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. اللہ نو حق حاصل ہے, وہ جدی چاہے قسم چکے. سانو حق حاصل نہیں کہ رب دی صفات تے او دی ذات تو علاوہ کسی دی قسم اٹھائی. اور ذرا توجہ کرنا, اللہ ایتھے کی فرما رہے ہیں؟ اللہ فرماتے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ, منو ٹوٹے ہوئے تارے دی قسم. آسمان تے تارا ٹوٹ دا ویکھیا جے؟ بولو. وہ لمبی ساری لکیر پہ دی ہے. اللہ آندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ, منو ٹوٹے ہوئے تارے دی قسم. اللہ قسم کیوں چکنا ہے؟ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ, تسی گمراہ نہیں ہوو گے. صاحبکم جڑا تھوڑا صاحب ہے, تھوڑا پیر ہے, تھوڑا رہبر ہے, تھوڑا ہادی ہے, تھوڑا مرشد ہے, تھوڑا رہنما ہے, تھوڑا مطاع ہے, او دے پیچھے لگیا, او دی گل منیا, او دی اطاعت کیتیا, او دی اتباع فرما برداری کیتیا. اللہ دے نے میں رب قسم چوک کے آنا تسی گمراہ نہیں ہوو گے. کیوں نہیں گمراہ ہونا؟ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ, او اپنی مرضی نہ بول دائی نہیں, جدوں بول دے او میری مرضی نہ بول دے.
اس واسطے تسی میرے محبوب دی گل منو گے، تسی او دے پیچھے لگو گے، او دے آنکھیں لگو گے، تسی گمراہ نہیں ہوو گے، کیونکہ وہ میری اپنی مرضی نہ بولدا ہی نہیں، میری مرضی نہ بولدا ہے۔ ان ہوا الا وحی یوحی، سوا لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی، ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی۔ سمجھ آ رہی ہے نا؟ سوا لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی، ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی۔ میرا پیر جدوں ساڈا پیر جدوں وی بولے، توحید دے موتی رولے، سونا گل ادوں سی کردا جدوں ہوندا سی حکم الہی۔ یعنی اللہ دی مرضی تو بغیر وہ محبوب بول دے نہیں، پھر اونا دی زبان جو جیڑی بات نکلی ہے اوہی دین ہے، اوہی شریعت ہے، اوہی ساڈے واسطے حجت ہے، اوہی قانون ہے۔ آپ دی زبان جو نکلن والی بات وہی حرف آخر ہے۔ کائنات دے اندر کوئی انسان اعلیٰ تو اعلیٰ ہوئے، دستار والا ہوئے، بہت بڑا پیر ہوئے، بہت بڑا خطیب ہوئے، بہت بڑا مفتی ہوئے، میں ہوا کوئی کائنات تا بڑے تو بڑا آدمی ہوئے، وہ دی زبان چو نکلن والی بات دین نہیں، شریعت نہیں، اسی اس بات نو دین تا مننا گے جو دی تصدیق آمینہ دا لال محمد کرے گا صلی اللہ علیہ وسلم۔ ایدی مثال لے لو، صحیح مسلم کتاب الایمان، توجہ ہے نا میرے والا؟ نبی علیہ السلام دے صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، حدیث جے حدیث صحیح مسلم کتاب الایمان پہلی حدیث، آمینہ دے لال جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ تشریف فرمانے، حضرت عمر آندے نے اسی بھی بیٹھے ہاں، تے ایک بندہ نا باہروں آیا ہے، انہیں سفید رنگ دے کپڑے پائے نے، تے والو دے سر دے ماشاءاللہ بڑے بڑے لمبے نے، زیادہ لمبے نہیں، درمیانے جے کالے شاہ وال نے، تے سونا لباس چٹا، تے سفر دے اثرات او دے تے کوئی نہیں۔ او صحابہ نو پھلانگدا ہویا نا، آ کے تے پیغمبر علیہ السلام کو آ کے دو زانو ہو کے بہ گیا ہے، انہیں اپنا گوڈا پیغمبر دے سجے گوڈے نہ لا لیا۔ صحابہ نے اسی منظر وینے ہیں، تے اینا کو سونا تے اینا کو صاف لباس پایا ہے، یہ تے سفر دے اثرات کوئی نہیں، جو میں نالوں ہی اٹھ کے آگیا تے بین دیا سار انہیں سوالہ دی بشار شروع کر دیا، اندھا جی اسلام کی چیز ہے، آپ نے اسلام دی تشریح کی تھی، اندھا صدق تھا، پھر پوچھتا ہے ایمان کی چیز ہے، آپ نے ایمان دی تشریح کی تھی، پھر اندھا صدق تھا۔ صحابہ نے اسی پریشان ہوئے، پھر ویکھن نوے پینڈو تے دیہاتی بندہ لگدا ہے، تے جدو سوال کردا ہے اس طرح جویں نو آوندا ہی کچھ نہیں، تے جدو اس جواب لین تو بعد وہ دی تصدیق کردا ہے، پھر سانو پتہ لگا ہے سوال کرن والا خود بھی جاندا ہے، کیونکہ تصدیق وہی بندہ کردا ہے نا جڑا خود بھی جاندا ہوئے۔ تیسرا سوالوں نے کی تھا کہ احسان کی چیز ہے، آپ نے احسان دی تشریح کی تھی، آندھا صدق تھا۔ چوتھا سوالوں نے کی تھا کہ اللہ دے رسول قیامت کدوں آئے گی، تے آقا فرماندے نے سوال کرن والے نو بھی نہیں پتا قیامت کدوں ہونی ہے، تے جدے کو سوال ہو رہا ہے پتا اینو بھی کو نہیں قیامت کدوں ہونی ہے۔ پنجواں سوال کرتا ہے جی قیامت دیا نشانیاں کی نے، آپ نے نشانیاں دسیاں، آندھا صدق تھا، اٹھ کے چلا گیا ہے باہر، جس طرح ساری مسجد دا دروازہ ہے نا، ایویں دروازہ کراس کر کے باہر ہویا ہے، تے صحابہ نو آقا فرماندے نے سائل نو دوبارہ بلا کے لیا ہو۔ صحابہ مگر گئے، جدو مگر دوڑے نا تے باہر ہوئے تے کوئی بندہ نظر ہی نہیں آیا، سجے کھبے ویکھ پہ بندہ کدھر گیا، کوئی چیز چوک کے لے، اللہ رسول ہو جڑے بندے پیچھے تو کے لے ہو تے بندہ ہی غائب ہو گیا۔ آقا فرماندے نے جان دے ہو کون سی؟ اللہ رسول نہیں، فرمایا ذاک جبریل۔ ہن ذرا غور کرے آجے،
ذاک جبریل اتاکم لیعلمکم دینکم. فرمایا میرے صحابیو یہ جبریل سی اتاکم تھوڑے کول آیا ہے. کیوں آیا ہے؟ لیعلمکم دینکم تھوانو تھوڑا دین سکھان واسطے آیا ہے. تو ذرا غور کرو جبریل آؤندا کدی مرضی نال ہے؟ بولو وہی لے کے کدی مرضی نہ ہوندا ہے؟ اپنی مرضی نہ نہیں نہ ہوندا. جبریل اللہ کولو وہی لے کے اللہ دی مرضی نال آیا ہے تے تھوانو تھوڑا دین سکھان آیا ہے. جبریل آیا بھی بستی والے ہو گل بڑی توجہ نہ سننا لی. جبریل آیا بھی اللہ دی مرضی نال ہے, آیا بھی بشریت دا حق, یعنی جو آپ تے نازل کیتا گیا ہے اوہی حق ہے. تو نازل کی ہویا ہے ایک قرآن ہے تے ایک حدیث ہے, تیسری کتاب کائنات چ کوئی نہیں. اور اللہ نے اس وجہ تو قسم چک کے ایک گل کہی ہے قرآن دے اندر, سن لو قسم اٹھا کے اللہ کہہ رہے ہیں کی فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. فرمایا والنجم اذا ہوا, فرمایا منو ٹوٹے ہوئے تارے دی قسم. اللہ نو حق حاصل ہے وہ زمین چو مخلوق چو جدی چاہے قسم چکے, سانو حق حاصل نہیں کہ یہ ایویں آکھیے دودھ پتر دی قسمیں فلانے دی قسمیں. نہیں, قسم کھانی ہے تے اللہ دی ذات دی تے او دی صفات دی, تے اللہ نو حق حاصل ہے. اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. اللہ یہ تین زیتون طور سینہ دیا قسمہ کیوں کھانا ہے؟ فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. کہتے اللہ فرماندے نے والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا. کہتے اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد. کہتے اللہ فرماندے نے والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. کہتے اللہ فرماندے نے نون وَالْقَلَمِ وَمَا يَسْطُرُونَ مَا أَنْتَ بِنِعْمَةِ رَبِّكَ بِمَجْنُونَ وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ.